السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہی ہے، فٹ ہی ہے. میں تھوڑا اپنا ہوسٹ حبیب عباس، تو سارے دے پے سارا یوٹیوب چینل دوست بلال بودا. امید کرنا خیر و فیت نال تو ٹھیک ہو، تو فٹ ہو، گدا ائی تھوڑی کھیندے پے گدا. ائی پی ایل دے میچ شروع تھی گئے ہیں، انڈیا دی لیگ ہے، تے ہن لے پے ڈش دیش دی باج پکھے لے پے گدا. بڑی گرمی ہوندی ہے تیرے دے، اج تو بھی اگر سین دی کھیندے ڈش سارا میچ دی ترتیب دی کھیندے پے. تے پہلے ڈش او خراب تھی گئی، اندھار وغیرہ ہے، نویں ڈش وی تھی، سارا نظام قربان ہوئی. ہوں سارے دوست باپ کو ڈش لینے پہ، سارے تو سین دیکھے پکھا وغیرہ سارا دیر دے کے ترتیب کرنے پہ، نظام سیتا کرنے پہ دیر دا. سارے ویور تے پئی ڈش چھجا جو سرے کی چھجا دن، اے بچے سارے بے تاب انتظار کرنے کھنے قربان بھائی پکھا لا کے دے وے. بابا قربان بھائی محنت ہے بابا، پکھا لائے نا اج اپنے ہاتھاں نال گھنن تے اپنے اخراجات تے جو گھنن سر تے اے پھٹے شٹ اے پھٹے ڈبر رکھ کے تے اوتے دے اگر اے پردے رکھ کے مچھر دانی اوتے پکھا لائے سے گولا فٹ کیتا اے سے ایڈو ایل ای ڈی لگی ہوئی ہے. ایل ای ڈی ہو کے تھی یہ قربان بھائی؟ چھوٹی جی ایلبو ہے سگنل نہیں کیچ کریں پی، یہ چینج کروانی ہے، بہی گھن آنی بہی ہر شے ریڈی ہے، کلین لاؤنی ہے، کلین لا کے تلے کلین لائے سن قربان بھائی انشاءاللہ. واہ واہ، اے بہت پہلے دے دیکھو شوقین بندے آئے بیٹھے مولی ضرور کلین ہی آوے تھی. اے مولی بھائی دے بھائی ہیں ڈاکٹر مہدی ڈاکٹر، تلے لاؤ بھائی تلے لاؤ. مولی صاحب روزہ یہ تو ہمت کرو، خدا ہمت کرو، بسم اللہ ایس تو آرام نال تلے لاؤنی ہے. آرام نال آرام نال آرام نال گدا پکڑوا کے نو تلے رکھوا کے نو تلے رکھو آرام نال آرام نال آرام نال. پھیرے والا بابا نا بھی کوئی شے شے کی نہیں ہوئے، لیکن ہے ماہ رمضان زریعت بک افتاب بک علی بک نہ لین مامو بھی آ گئے، بہت چیکنگ کرانا ہے بدن کیویں چلدی پی ہے ڈش کیویں نظام ہے. زریعت بھائی کیا حال ہے؟ ٹھیک ہی وے آرام نہ آرام نہ پھٹے توڑنا نہیں مولی جیویں جیویں مولی کلے زورا نے بمبن جی پکھا چل گیا بھائی. اے آئی سوچ اے اے سبحان اللہ ماشاء اللہ گرمی دا توڑ ہے، توڑ گرمی دا. دیوار سفتان بھائی آ گئے، سفتان بھائی کیا حال ہے؟ ٹھیک ہی بھائی جان اللہ دی رام ماتے تھوڑے بچڑوں کی دعائیں ودے کھڑے نے اوکی سوکی زندگی گزرے دے پئے بھائی جان. میں نکے نکے سارے بال ہیں یو کرو لائک تنو لائک تنو بالکل بالکل مولا استنے وے ودا دیو لائک چھے گو یار چور اچھے ہیں شریف نیک بال ہیں ماشاءاللہ ماشاءاللہ. کتا تیاری ہیں سفتان بھائی؟ کنٹینٹ بنایا اسے ٹیم بیٹھیے کنٹینٹ بنا کے شید بک جی جی دو دا کنٹینٹ بنا کے ہن گدا بہندے پے واپس گھر. روزہ بھی لگا بیٹھے شیدو خان دا چہرہ تے دیکھ سن دے بیٹھے ساری ریویو آئی ہیں بڑے ہوٹل دے یا لوزا فل لزا بیٹھے میں روزہ افطار دا ٹائم تھی مڑ والے باقی گدا محبت نہیں کھو یار سب لائک کرو کمنٹ کرو مدد ٹھیک ہے مار کا اج دی دیوار دے سا کوئی زیادہ تے انشاءاللہ مل دے ہیں دا بھی لاگ تے سارے چینل کو لائک تے سبسکرائب کرنا نہ بھول سو باقی محبتاں.